السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاء اللہ سے تو سارے پہ یوٹیوب چینل اقبال حسین قادری اج دا سارے وزٹ بسم اللہ کالونی دے اندر ماشاء اللہ عامر بھائی تحریک لبیک پاکستان راجن پور بسم اللہ کالونی دا کارکونن تے انہاں دی دکان دے تے سردار زاہد محمود خان مزاری صاحب دا بڑے شاندار استقبال کیتا گئے۔ اے ماشاء اللہ بھائی عامر دے والد محترم اور دیگر کارکن عامر بھی موجود ہیں شام ماشاء اللہ۔ بسم اللہ کالونی دے تمام عہدیداران سردار زاہد محمود خان دا استقبال کیتے۔ استقبال تو بعد سردار زاہد محمود خان بھائی عامر دی دکان دے اندر تشریف گن انہاں دے والد محترم دے نال ملاقات تو بعد بہ کے انہاں دے نال الیکشن دے حوالے دے نال گفتگو کی گئی ہے اور بھائی عامر اور انہاں دے والد نے یقین دلائے کہ انشاءاللہ اساں تحریک لبیک دے نال ہوں اور ساڈے جتنا بھی رشتہ دار احباب ہیں وہ بھی انشاءاللہ تحریک لبیک پاکستان کو ووٹ دے سن۔ تو بڑی سونی گفتگو چلتی پئی انہاں دی۔ اللہ تعالیٰ تحریک لبیک پاکستان کو کامیابی تے کامرانی عطا فرماوے۔ اللہ تعالیٰ ان کارکنوں دی جدوجہد کو اللہ پاک رنگ لاوے اور ہن دعائے خیر۔ اللہ آمین اللہ آمین اللہ آمین اللہ آمین اللہ آمین اللہ آمین یا اللہ پاک نوجوانوں کو بھی دے۔ کتنے لگ رہے ہیں اللہ آمین مددگار بنا اللہ آمین دین دی سربلندی واسطے قبول فرما۔ آمین۔ اے اللہ پاک سب جان مال رزق اولاد نے اپنے نبی دے دین کو سرفرازی عطا کر توفیق عطا۔ آمین۔ اللہ آمین دین کو طاقت دے سارے اپنی بارگاہ قبول فرما۔ اللہ آمین رزق اولاد کو اپنی بارگاہ قبول فرما۔ اللہ آمین اے اللہ پاک رسول کی غلامی واسطے قبول فرما۔ اللہ آمین اللہ دی غلامی واسطے قبول فرما۔ اللہ آمین اللہ بیت دی غلامی واسطے قبول فرما۔ اللہ آمین حسین علیہ السلام دے اللہ آمین صاحب رسم شبیری ادا کرنے توفیق۔ آمین۔ اللہ آمین ہر بات ہے اللہ اپنے حبیب دے دین نال وفا کرن دی توفیق عطا۔ آمین۔ اللہ آمین اللہ آمین اللہ آمین آمین۔
ہر امیدوار کو کامیاب فرما اللہ اے اللہ پاک اپنے حفظ و امان وچ رکھ اللہ اے اللہ پاک اپنے حفظ و امان وچ رکھ اللہ اے اللہ پاک سارے تحریک لبیک کے ہر کارکن دے خصوصی رحمت اے ہر کارکن دے گھر دے خصوصی رحمت فرما اللہ ہر کارکن دے گھر والے دے خصوصی رحمت فرما اللہ سارے مسافر امت دے خطرہ دی حاضری نصیب آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی حاضری نصیب آقا دے اللہ صحاب اور اہل بیت دے نقشے قدم دے اے اللہ پاک اپنی محبت اپنے حبیب کی محبت عطا فرما اپنے حبیب کے دین کی محبت عطا فرما اپنے حبیب کے صحابہ اور اہل بیت کی محبت عطا فرما اللہ اے اللہ پاک اپنے حبیب سے عاشق جڑے ولی گزرے اللہ آمین سبحان سبحان اللہ اللہ آمین فرمایا بھائی صاحب اے اللہ پاک برکت عطا فرما رزق حلال وچ برکت عطا فرما اللہ برکت عطا فرما اللہ رزق حلال وچ اضافہ فرما اللہ بے بہا رزق عطا فرما بے حساب رزق عطا فرما اللہ رزق عطا فرما اے اللہ پاک اپنے حبیب سے دعائیں کو شرف قبولیت کرو اللهم صل علی سیدنا مولانا محمد الفضل اکرامنا اللهم صل علی سیدنا مولانا محمد الفضل اکرامنا اللهم صل علی سیدنا مولانا محمد في آخر كلامنا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللہ آمین